اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طوا وتمتعہ فیہا طویلا۔ کریم اللہ عبادت قبول فرما، بانیان مجلس دی محنت عبادت شمار فرما۔ مالک اللہ کربلا والان دے صدقے انہ دے مرحومین دے درجات بلند فرما۔ کریم اللہ کربلا والان دے صدقے انہ دے توفیقات خیرچ برکت عطا فرما۔ مالک اللہ میرے بھائی دی والدہ بیمار ہیں، صحت کاملہ عطا۔ کریم اللہ حاضرین جتنے بھی بیمار ہیں صحت عطا فرما، اتنے بے اولاد ان جھولیاں پر فرما۔ مالک اللہ اسساران دے گناہ معاف فرما۔ اند الحسن اند الحسین گناہ تو درگزر فرما۔ وارث حقیقی امام زمن دے ظہور تعجیل فرما۔ سکو مولا دے متھے لگن دے قابل بنا۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے با جماعت صلوات ادا کر چھوڑ۔ موجب بزم ازا علیہ تحیت و ثنا، خامس علی با کشتہ جور و جفا، سبت مصطفیٰ دل بندے سیدہ دے نام اولاد مل کے صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ان الحسین مصباح الہدی و سفینۃ النجات، صلوات۔ تو تھوڑی تکلیف کریں جو سامنے تھی آوا جڑے سائیڈ کو بیٹھے ہوئے سارے اٹھی کے بزرگ تو سمی نوجوان تو سمی ادھوں لگی آؤ اتھے سامنے اٹھی کے لگی آؤ، خیر تکلیف کرو تو سبھی سائیں جڑے ادھو سائیڈ کو بیٹھے تھوڑے قریب سامنے تھی تو نوجوان اٹھی کے لگی آمین جائے اچھا مہربان مہربان مہربان۔ دعا ہے مالک کی عبادت قبول فرماوے، اللہ اس سارے اندے گناہ معاف، اللہ حسین دا صدقہ دعاواں قبول فرماوے۔ کافی ٹائم دی مجلس پاک شروع ہے، مولا دے مدہ اپنے اپنے رنگچ ڈیوٹی شبیر ادا کر کے چلے گئے۔ حسین اس ہستی دا نام ہے، حسین اس ذی عزت ہستی دا نام ہے جیندی عرش تے بھی منیج ہے، جیندی فرشن تے بھی منیندی نہیں بیٹھے ہیں۔ حسین دی عرشن تے بھی فضل بھائی منیندی ہے، فرشن تے بھی حسین دی منیندی۔ حسین جس دن دنیا تے تشریف لے آئے ظاہری طور تے حیاتی ہوئی، امام حسین دی ظاہری آمد 3 شعبان 4 ہجری، وہ تک کائنات کوئی نہیں تے 14 پہلے آئے کہ جڑی ظاہری تاریخ زندگی ہوئی وہ 3 شعبان 4 ہجری، روز شہادت 10 محرم 61 ہجری۔ ہن جملہ پہ آدھا اگر حق بنے تو تھوڑا جے ملے سو۔ حسین جس تے دنیا تے آئے
اس دن بھی ایک مجرم نو معافی دیتی ہے، جس دن حسین دی شہادت ہے اس دن بھی حسین ایک مجرم نو معافی دیتی ہے۔ وجہ میری پاس توجہ میری 3 شعبان نو فطرس نو معافی دیتی نہیں بیٹھے آدھے، دا محرم نو ہور نو معافی دیتی، توجہ ہے میرے پاس۔ ایک فرشتہ ہے، ایک انسان ہے۔ 3 شعبان کو حسین نے پھر پہ آدھا فطرس نو معافی دیتی، 10 محرم نو بھائی جان امام نے ہور کو معافی دیتی۔ یہ بندہ حاضر بیٹھے، فطرس اتھو دا مجرم نہیں، فطرس اتھو دا مجرم ہے، یہ بندہ حاضر بیٹھے، ہور اتھو دا مجرم نہیں، ہور اتھو دا مجرم نہیں، یہ بندہ حاضر بیٹھے، ہور اتھو دا مجرم، فطرس آسمان دا مجرم، یہ بندہ حاضر بیٹھے۔ حسین بلا تفریق عرش علی نوی معافی دیتی، فرشت مجرم نوی معافی دے کے حسین کائنات کو درس دیتے، زمانے والو میں ایڈا وڈا بادشاہ ہاں، میری عرشت سرداری ہے، میری فرشت سرداری ہے۔ توجہ راوے بھائی، توجہ راوے بھائی، میری عرشت بھی سرداری، میری فرشت بھی، توجہ میرے پاس ہے۔ کون حسین؟ کائنات عالم میں جیندہ کوئی نہ ہوئے اندہ حسین، بے آسرا بے سہارا، یتیمان دا سہارا، غریبان دا آسرا حسین۔ اے بندہ اپنے مقدر طرح جاگ دا بیٹھے، میں وقت پہ آدھا جیندہ دنیا چ کوئی نہ ہوئے اندہ حسین۔ سر چامنا بھائی، نبیان دے کردے لہا کے عباس جائیں بھرا کوہا کے، میرے دیکھیں مجلس میں شروع کر دیتی ہے، پھر سنو ٹھیک ہے۔ نبیان دے کردے لہا کے صدقے تھی مہمان مرا کے، جوان کوہا کے، غازی دے بازو قلم کرا کے، میں صدقے تھی وہاں طبع کربلا تے کلہ تھیا بیٹھے، میں صدقے تھی وہاں حسین دی حالت کیڑیے، بھائی جان قبضے تلوار تے متھے، صبوہن قدوسن دی تسبیح پڑھدا بیٹھے، یہ بندہ حاضر بیٹھے، اچانک لم یزل دے لا یزال عاشق نے قبضہ تلوار تو متھا چایا، حسین حق لیتی، حل من ناصرین ینصرنا، ہے کوئی جڑا دین اسلام دی نصرت کرے۔ بھائی جان امام دی حقل آئی، عام حقل نہ آئی، کائنات دی ہر شے لبیک آکھیا، چلو ذاکری زبان دے لفظ آکھاں، مچھلیاں تو دریا چھٹے، پرندیاں تو گھونسلے چھٹے، بھائی جان درندیاں تو جنگل چھٹے، دودھ پیواکا تو پینگھے چھٹے، علی اصغر نے ناممکن کو ممکن کیتا، یتیوی پہلے پنگھوڑے تو زمین تے آیا، بھائی جان وقت چھانو چھوڑ کے دھوپا لے پاسے، میدان دے ویک کیا دے میرے جینیاں غریب نہ سڑا، توڑے چھوٹا ہاں ہاں علی دا پوترا، صدقے تھی ماں صدقے تھی، سندہ بیا روندہ بیا، حکم ہی حکم دی تعمیل باب الحوائج دی شہادت، بھائی جان حکم بشرط زندگی 4 جمادی الثانی بانی دی حیثیت نال بھائی دے کول حاضری ہو سی، 22 فروری تے بھی حاضری ہو سی، بانی دی حیثیت 4 اپریل دے بھی بانی ہے، مالک انہاں بزرگان دے سائے ساڑے سرنتے قائم رکھے، ماتمیہ دا مجمع علی اصغر ناممکن کو ممکن کیتا، جیڑی مستور سڑیں دیئے
علی اصغر سلام کر کے منہ پھریں دے میں صدقے تھی ماں فضا لڑکنا دہلایا بھائی جان امام حسین دی حالت کیڑی آئی الطاف حسین حسین دی ایک اک پوری کائنات دے نظام تے لگی ہوئی ہے ایک اک بھین دے پردے دوہے لڑکنا دہلے حسین تو ٹبا چھٹے شاہ زخم سنبھال کے بھین دے خیمہ دے در تے آکھڑے ہولے ہولے آدھا کھڑے اماں دی جائی کیوں صدائی میں صدقے تھی ماں بی بی ادیت جائیں ویلے دی غربت دی حقل لیتی آئی تیرے اصغر کو آرام کوئی نہیں جیڑی مستور سرین دیئے اصغر سلام کر کے پچھاں تے ہٹ دے میں صدقے تھی ماں شبیر اتھا آئین جتا علی اصغر زمین دی زینت آئی ذاکری دے لفظ ہوندن زمین دی زینت آئی حسین دا 6 مہینہ دا علی انہیں ہاتھ ودھا انس ہولے ہولے آدھا کھڑے آپ پیو مظلوم دی فوج دا آخری مایا ناز سپاہی اللہ مان اللہ آپ پیو مظلوم دی فوج دا آخری مایا ناز سپاہی اقوام سلف دے نظران وچ 3 روز دا پیاسا ماہی سیدہ دے او حق تے ہوندے مہد والا دے وے جیندے کان گواہی تاریخاں وچ لکھوا جل کے اج پیو دی غیر گناہی صدقے تھی ماں صدقے ان پتر نچایا ہولے ہولے آدھا کھڑے اصغر قرآن پہ آدھے معصوم دی گواہی معصوم دیندے یوسف دی گواہی پینگھے آلے دیتی ہے مریم دی گواہی عیسیٰ دیتی ہے جول پیو دی اسمت دا گواہ بان میں صدقے تھی ماں آؤ بسم اللہ کا مالک ڈھیر تاثیران دے بھی مالک ملک دا وڈا ذاکر بناویں چھوٹا برائے مالک ڈھیر تاثیران دے ویس شاہ چائے پتر نو شاہ چاہ کے ٹرن لگے یا دامن چھاتا آیا مڑ کے ڈٹھنے تا علی اصغر دی مائے ٹھڈا شاہ بھر کے شبیر آدھا کھڑے اصغر دی ماں پتر پیارے ہوندن اصغر پیارا ہی نا ہاں پتر نچا غریب آدھے میں فوجاں ہٹینا راہ بڑھینا توڑے جو بے کو اکبر دی موت کھا گئی ہے وطوی میں رستہ بڑھینا غریبہ دے تو اصغر کو چاہ کے میرے گھوڑے تے سوار تھی کہ پیکے وطن والون غریبہ دے تو والون شام جانے میری بھیری جانے میں صدقے تھی ماں میں صدقے بازار جانن میری اندھیاں جانن خطبے جانن میری پرددار بھیڑی جانن ہولے ہولے آدھی سردار تیری بھیڑی تو چنگی نا وقت روکا کیوں آئی ٹھڈا صاحب بر کے آدھی کریے تو آدھی لڑائیے نال بے حیاں مندے جس رنگ نال چائی ویندے اصغر نو قیامت تائی مسلمان آدھے راسن حسین اصغر کو ماں تو چوری گھن آئے بی بی آدھیا میں کنے میں سپاہی بنے دیا صدقے تھی جنگ جو دی تھی ہے چاچا جنگ جو دی امراؤ القیس دی اکلوتی بیٹی آئی میری سین امراؤ القیس دی اور روح زمین تے تحقیق میرے دادا مرحوم ملک فدا حسین دی آئی فرمین دے رہاں روح زمین تے اے پہلی دھی آئی یہ کو پیو ڈاج تیر کمان دیتا صدقے تھی رہی ورنہ پیو جیدے ہی امیروں میں دھیاں کو ہتھیار ڈاج کوئی نہیں دینا اور یہ او بی بی ہے جے کو ویڑج کھڑ کے پیو تیر اندازی دی تعلیم دیندہ ہے میں صدقے تھی ماں جنگ جو دی تھی ہے آپ تیر اندازی دیان دی آئی میں صدقے تھی ماں پتر کو نکی جائیں جنگی وردی پوائیس نکا جیاں تیر نال حمائل کیتس بزرگان دا لکھا ہے دوڑے جنہ تیر حمائل کیتس بھائی جن معصوم دے لب حلن
لپک تو آواز پہیاں دی اماں میں تیر جا نہیں چاہ سکدا بے چاہ سکدن تلواراں آدھے میرے پہلے قتل تے ٹرا سن کل ہاشمی چھوڑ مداراں اصغر آدھے میری لاش برآمد کرنی ہے میری قبر وچوں بدکاراں جگہ تریجی وار شہید ہوا پچھے بخشے بطری دا علمان دھیاں علی دے راضی لکھوار میں صدقے تھی ہوں بھائی جان مالک بھیرامند جوڑ سلامت رکھنے جدہ تریجی وار شہید ہوا پچھے بخشیں بطری پتر نو جھولی سمایا خشک والیں چ ماں کی تھی کنگھی بھائی جان کوئی ویلے جو وستے یاد آئے میری سین دی آنکھاں مسیحاں علی اصغر ہائی جھولی ماں دے گرم آنسو آپے اصغر دے چہرے تے جی میں اکھم بند ہیں تے مٹھاں گھٹی پی آئی نا جسے لے چہرے تے آنسو گئے معصوم سمجھے جو پانی مل گئے معصوم لب کھولن میری سین منہ تے ماتم کیتے ہولے ہولے آدھی بیٹھی اصغر میری غربت تے رنج نہ تھی میں آدھی بیٹھی آج میرا پیٹ کا وطن ہو یاد تے کو پانی ضرور پلاؤں صدقے دھیاں علی دیا رات میں صدقے تھی ماں پتر دے خشک والے کنگی کر کے پتر نو سپاہی بنا کے تھوڑا مائی کھولو اے سپاہی بنا کے بھائی جان خشک والے کنگی کر کے ترے وسیعتاں کیتی انس علی اصغر ماں دی نصیحت سمجھے تو بھی ٹھیک ہے وسیعت سمجھے تو بھی ٹھیک ہے اصغر پہلی گل ماں دی کف بیگانی ہے اصغر اگے جنہ ماما دے کٹھن نہ کربلا ہے کہیں دا 18 سالان دا کہیں بھین دا 32 سالان دا کہیں ماں دا 13 سالان دا منہ چم کے آدھی بیٹھی ہے کربلا دے جنگل چ میرا عباسی تو ہیں میرا اکبری تو ہیں میرا قاسمی تو ہیں دوسری وصیت بی بی عدیت تو پہنچ ویسے ہونے ڈاڈی سیدہ کول جنت جنہ ڈاڈی کول ویسے نا ڈاڈی تے کو جھولی سما کے پلے سی کوثر بی بی عدیت ہکا منت لاویں جنہ ڈاڈی دی جھولی سمے نا تے پیویں کوثر بی بی عدیت ڈاڈی دے سامنے ماں دی غربت گلہ نندا بڑا رومنے باب الحوائج دی شہادت بھی اپڑنا جھولیاں پھیلا بے میری پینی ہوئی خیرات اور سینچ دعاواں رکھ بے حسین دے معصوم دا صدقہ پوریاں تھینیاں دیکھیں پوریاں تھینیاں کیویں ہیں میں صدقے تھیواں تے جڑی چھیکڑی وصیت ہے نا بی بی عدی اصغر میں او مستوراں کہ کو خواب وچ رسول دی تھی سبق دین دیا بی بی عدی میں عالم غیر معلمہ دی شاگردہ ہاں بی بی عدی میں ہی جان نہیں ہاں تیری قسمت وچ لکھا ہوئے ازل تو لکھا ہوئے ترائے پھلا تیر بی بی عدی اصغر ہکا گل یاد رکھیں جنہ تیر آوے نا کوشش کریں تیری قسمت وچ ترائے پھلا تیر تے میں تیر اندازی جان نہیں ہاں تیر دے ترائے پھل ہوئن تو چوڑا ہوں دے آدھی تیرے گل ہے چھوٹا ماں حج دی گل پئی کریں دی جنہ تیر آوے گل سدھا رکھیں ہولے ہولے آدھی اگر تیرے حصے دا شبیر نو لگیا میں ماں کوئی نہ بڑھ میں صدقے الحمدللہ اسے دا نائے مجلس حسین لکھوار آکھ میں ماں کوئی نہ بنسا این پتر نو چاہ کے بادشاہ دے ہتھتے آ سمایا چاہے جا حسین مالک پھوڑی وچھائی قبول فرماونے بھائی غزنفر پتر کو آکے وارث دے ہتھاں تے رکھس ہولے ہولے آدھی کریے تو سم بے شک پتر جوان نیتے بھائی مسئلہ دی اکبر دی بی بی عدیہ منصف تھی سے پیش کرے سے جنس رباب دے کر دی بی بی عدیہ میرا پورے آچیاں مہینے اندہ ہے ویل جناب دے سر دی عدیہ میں لکھ کھٹے آئے تو بچ پوئے میں گلوڑ نہیں اصغر میں صدقے تھا تو سب بے شک پتر جوان دیتے
ہائی مسلح دی اکبر دی شبیر چاہ کے ٹرن لگے یقیناً ارواح موجود ہو سن لفظ میرے نہیں درجات بلند ہوں من نسیم الملت آغا نسیم عباس صاحب دے فرمائندے راندن ان چاہ کے پیو ٹرن لگا میرے دیکھیں میں وین شروع پیا کردہ بھائی اے ان چاہ کے نسائیں پیو ٹرن لگ گئے یہ وقت دامن چھت آیا میں ادھر ویک مجلس کرت کردہ پار دے اورا ویک اے ان چاہ کے ندی پیو ٹرن لگ گئے دامن چھت آیا اصغر دی ماں ہون کیوں روکائی ہولے ہولے آدھی کھڑی ہے پتر انج نہیں چمین نسیم صاحب دلاب سے کیویں چاہاں فرمیندے راندن ماں آدھی بال ان چمین مائک کھولا فرمیندے راندن ماں چاندی ہائی کربلا دے ویندے تائیں اصغر میڈو دہ دا راوے میں اصغر دو دہ دی اور میں صدقے تھی حسین دے معصوم دا ماتم ہے نہیں بیٹھے حاضر بولی نہ بولیں دے دا ماتم ہے زین مجلس اچ رکھ میں اس علاقے آلے ٹبیتیا چڑے حسین حیاتیوں فوج جا حل چل مچیے ترے تنگ کر گئیے قرآن میں لگ دیا اے جتلے ماتمیوں شمر دے بچڑے مرے نے حرام زادہ گھوڑے تے چڑے آئے فوجان دے سامنے آئے اعلان کر کے آدھا کھڑے ہی کئی نہیں مننی میدان دے ویچ تے توڑے لکھ قرآن اٹھاوے ایندی ماں بلی آئی ہاتھ رات پاسے دے بھی اٹھدا بہنگا علمان جی بابا رکھوارا کرو کر لیو آدھا کھڑے ہی کو خطرہ بھائر دی چادر تے کسگی ہے سیباؤ سبرائے عید لہن دی دے اسا لٹڑی ہے عید بھائر دی باؤ کردہ ماتمیاں دا مجمع شمر اعلان کی تیترے تنگ کر گئی ہے قرآن میں لگ دیا حیاتی ہوئی ٹبیتے آکے حسین دے قدم رکے فوج دروے کے آدھے حرام زادہ ٹھیک کڑا دے قرآن مگر سامت نہیں قرآن ناتک دا آخری پر اے آدھے کیوں گھرنا کاؤنے تعارف کرا سیدہ دے نا علی لقب اصغر اے آدھے کیوں گھرنا معصوم نترے لگیے تو آدھے نظریں چمائے مجھم بچے دا جرم کوئی نہیں ہے گھٹ پانی بھی میں حرامی تان مار کے آدھے پیاس آپ لگی ہے لام بچے دا کریں نئے دسا بچہ پانی منگے تگروں نے سونا ان بندہ کہڑے جڑا ہے نہ کرے پتر نو ہتھاں تے چایا متا چن کے آدھا بیٹھے اصغر پانی مگسے اولے اولے آدھے بابا ہی میں مگسان جی میں دادی زہرا علمان جی بابا لکھوا آواز آئی میں مگسان جی میں دادی زہرا حق منگے امت میوں شبیر حدت بلند کیتا لب حلے لبت آواز بیان دیا اللہ تاش مسلمانوں توڑے دریا پیواندن میں چار دیاں در نسا جتنے ماتمیوں میں تیرے کول پچھتا چھیاں مہینہ نبالوں میں کتنا پانی جتنے ماتمیوں ماما چھیاں مہینہ نبالوں میں ماما جام نہیں چہنیا حیاتیوں میں ماما گلاس نہیں چہنیا برتن پانی دا کول ہوئے دو انگلی تر کریں دیا لپت لاوے جوانی مانے پیاس مکویں دیئے روئیں دیئے گلے جیدی دادی دے حق مارے زمینہ دے پانی آئے کیڑا بندہ ہے جڑا ہے نہ کرے سمرہ دے حرم لاوے بچہ پانی نہ منگے حق بندہ ہی پانی پلاوے آئی اور تیر جائے جڑا جنگے حیوانہ نمر ہائے ہائے ہائے
حیاتی ہوئی جلے مادری بیچے دا سونا بھائی جلس تیر دا وزن آئی 9.5 سیر علم دی قسمیں شست جمائیے گوڑی لائیے ارادہ کی دے جو تیر چھوڑا ان پہاڑی مسائب دا ارادہ کی دے جو تیر چھوڑا یمہ دروازے تے آ کھڑی ہے اور جوین کر کے آدیا حیاء کر جنگ ہوندی ہے نال جوانا تے معصوم تے شست جمع نہیں آدھی کھڑی ہے میدان نازل کرسا ہے نال سیدان دے بے رحمی نال علمان زیبا لکھوار اکھو بھائی نوکر جو بابا لکھوار آدھی کھڑی ہے حیاء کر جنگ ہوندی ہے نال جوانا تے معصوم تے شست جمع نہیں میدان نازل کرسا ہے اس بے غیرت تیر کمان پایا نشانہ بڑھایا بھائیان ارادہ کیتا ہے جو تیر چھوڑا ہاتھ کمبے ہے تیر زمین تڑٹ پرانے عزدار بیٹھے بھائیان وہ تیر کمان پایا وہ ہاتھ کمبے ہے وہ تیر ڈٹ ہے جدن تریجی واری چاچا تیر ڈٹ ہے شمر قریب آئے حقل مار کے آدھے حرام زیادہ سامنے عباس نہیں ہاتھ کیوں کم دائی اے بے غیرت آدھے میں غازی نال لڑن آیا ہے تنبالا نالا لڑائے آدھے میری مجبوری دیکھ آدھے کیڑی مجبوری آدھے جگہ تیر کمان پہنا نشان بڑھنا اللہ جانے معصوم دی مائے یا بہنے دروازے تے آویں دیئے کالی کنات ہلیں دیئے اولے اولے آدھیے جھر جھر مار میرا بولی نہیں بولے آدھیے میرا ماں کو ماں نہیں سنے نما چایا ہے نہ بھائنا کھدائے علمان ہن پہاڑی مسائل دا حیاتی ہوئی یہ دیا میرے نیڑے تھی آپ میں تن طریقہ دساں آدھے قرآنی عمل جڑا بندہ ہون تو ہی نہیں رو سکا آدھے آتے نو قرآنی عمل دساں یہ آدھے کیڑا قرآنی عمل آدھے میں 900 کاری دا استاد شمر 900 کاری دا استاد آئی یہ آدھے میں آپ حافظ قرآن بھی آدھے کئی حج کی تیودھوں آدھے میرے نیڑے میں تینو قرآنی عمل دساں آدھے کیڑا قرآنی عمل آدھے نیڑے تھی پہلے تیر کمان پہاڑی مسائب دا آدھے نشانہ بنا جنا نشانہ جوڑ بنگے سورہ یاسین پڑھ کے تیر چھوڑ آدھے نشیہ روندے کیوں میں نہ یادر پڑھ دے قرآن آئے نہ تو دے حسین آئے علمان لکھوار بے لکھوار پڑھ دے قرآن آئے نہ کون دے حسین آئے اس علاقے علیہ تیر مارے آئے تیر نشانے تیار لگائے علم دی قسم اصغر دا گلئی زخمی آئے پیو دا باغی زخمی آئے ایمیں پردے علماء اگر حدہ تے نہ جلے آؤ جن تیر ونگے صغیر نال جتنے ماتی بیچے ہون کرے ماتم دی تیاری بھائی جنا حق بندائی جد تیر لگائی روے رونا نہیں مسکرا کے آدھے بابا میری ماں تیرا ہائے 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 ہن پہاڑی مسائب دا حسین آدھے اسرار بچہ لو کندہ لگے تو بچے رونے تینو تیر لگے مسکرایا کیوں ہے اسرار آدھے بابا کیویں نہ مسکراوا دادے علی دا فرمانے کوئی مومن دنیا تو پیا ٹردے ہوئے میں علی سران دی موجود ہونا آدھے بابا میرا آخری ٹائم ہے سامنے رے کھڑا جھولی بنائی کھڑا ہے آدھا کھڑے اسرار دادے دی جھولی علمان نہیں علی دی راضی یہ حق کے غریبان جگہ مچلو مندہ آیاتی ہوئی جے حتی تینا جھلیا راضی راستو جن تیر ونیا صغیر نال لگا ونیا امت میں ہوئی تھیں جملے پڑھ دا
تینوں پیو دا صبر سناواں تے ول ماں دا صبر سناواں پیو کے دا صابر آئی کربلا دے جتنے شہید اکبر نو برچی لگی حسین لاش تے آئے لگ دی نہیں دیتی غازی دے بازو کلم ہوئے حسین سران دی آئے ہونے نہیں دیتی حیاتی ہوئی قاسم دی گنڈڑی چاہیے مگر ٹکڑے ہوندے نہیں دیتے اے او شہید علی اصغر جنتی حسین کمان پمی نہیں دیتے ریحاتی نہیں دیتا ہے اصغر نو لگ نہیں دیتا ہے پتر نو تڑپ نہیں دیتا ہے آئے میرا اللہ آئے میرا اللہ اے جڑے مادی بیٹھے وے جتنے مادمی وے تپیو دا صبر آتے نو ماں دا صبر سناواں اور جڑے پتران دے پیو بیٹھے ہو جڑی ماں دا ہک دی دا مرے او ماں دے وین گیڑی کوئی نہیں سکتا کوئی گیڑ سکتا ہے تے جیدہ چیاں مہین دا ہک دیئے تے ترائے واری کچھائے ہائے او ماں نہیں رونی پڑھ چھوڑا ماتوں میرے اندر حاضر بیٹھے ہو اس علاقے آلے ترائے واری کچھائے ماں نہیں رونی علم دی قسم شام غریب آئیے اصغر دی ماں نہیں رونی یاران دا پہلے پار آئی زیور پیدی رہی اصغر دی ماں نہیں رونی بین پلانے اٹھان دے چڑی اصغر دی ماں نہیں رونی کڈا رونی جڈا اعلان ہوئے حلب دا شہر آگیا حلب و شہر جتا اصغر دی ماں دے پہ کے رانے آئے علم دی قسمیں کھڑے محمد اللہ پہیے اصغر دی سان دے تلے آئیے اچھا ویل کر کے آدھیو ہون مانگ پانی او میرا چوٹیاں والا او میرا پیکاش آئے رجو آگے ہون مانگ پانی آدھیو ہون مانگ پانی لعنت اللہ علیہ